کتے رب العالمین نے اس انداز دے نال اونا نبی دے یاراں نبی دے جان نثاراں دی حوصلہ افزائی فرمائی اور کسے موقع تے اعلان فرمایا اللہ فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا یعنی مجموعی لحاظ نال اگر پیارے پیغمبر علیہ السلام آپ دے جان نثاراں نو دیکھیا جائے پیغمبر علیہ السلام دے 1.25 لاکھ کے 1.5 لاکھ صحابہ دی جماعت اللہ ذوالجلال اونا تے راضی او اپنے اللہ تے راضی پھر اینا 1.25 لاکھ کے 1.5 لاکھ صحابہ چوں او بیت رضوان والے 1400 صحابہ اللہ نے افضل تے اعلیٰ بنایا اینا 1400 دے ویچوں 313 بدر والیاں افضل تے اعلیٰ بنایا اینا 313 بدر والیاں چوں عشرہ مبشرہ نبی دے یارانو اللہ نے افضل تے اعلیٰ بنایا اینا عشرہ مبشرہ چوں نبی پاک علیہ السلام دے 4 یارانو خلفائے راشدین نو رب العالمین نے افضل و اعلیٰ بنایا اور پھر خلفائے راشدین ویچو جناب صدیق و فاروق اور جناب عثمان و حیدر رضوان اللہ تعالی علیہ مجمعین اللہ جتھے تیرے پاک پیغمبر دے پروانے دیوانے لیٹے نے اللہ انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمان